صحبت نیکاں دی رل کے نیک بن گئے، جنہاں پاک بازاں مت نیک لئی اے۔ کتا نیک بنیا جنے صدق سیتی محکم لا دہلیز تے ٹیک لئی اے۔ نال ذکر دے مار ورمی، نال ساہ دے ذکر دی مار ورمی، جنہاں ونجھلی قلب دی چھیک لئی اے۔ پالا خوف نہیں کوئی سردار انہاں، جنہاں اپنی بال کے سیک لئی اے۔ حق باطل نوں اکھ نکھیڑ لیندی، انھے ہو خرید نہ کچ لئیے۔ اللہ آکھیا اے سچیاں نال ہو جاؤ، کیوں نہ سچیاں تھیں سودا سچ لئیے۔ عشق سوز فراق دی اگ لا کے سیک اپنے آپ دا مچ لئیے۔ بوہے یار سردار منظوریاں لئی، جیکر نچنا پوے تے نچ لئیے۔ کتا نفس دا ددھ ایمان چٹے، اندر کول جے سائیں نہ کھڑا ہووے، اوس جنس تائیں وٹا لگ جاندا، جیہدے وچ کجھ کھوٹ دا رلا ہووے۔ پاکاں نال جس واسطہ پا لیا اے، اوہدے ہتھ وجود دی کلا ہووے۔ ہتھ جوڑ کے سائیں سردار آکھے، میری گل سمجھیں او تیرا بھلا ہووے۔ کاریگراں دے ہتھ سواردے نیں، وجے ونجھلی نہ بناں چھیکیاں دے۔ جنساں لکھ بھاویں شاندار ہوون، کھانے پکدے نہیں بناں سیکیاں دے۔ کر کے کبر ابلیس تباہ ہویا، جبرائیل ساتھی متھے ٹیکیاں دے۔ صلح خصم دے نال سردار ہووے، او ساک بھل جاندے سارے پیکیاں دے۔ میاں رہن دے رب دا واسطہ ای، ٹٹے دلاں دی نہیں آواز ہوندی۔ تینوں ممبر کھڑکان دا پیا چسکا، گل راز والی اندر راز ہوندی۔ خودی فخر غرور پھڑ دور سٹے، نیڑے یار دے عجز نیاز ہوندی۔ جے نہ سامنے یار سردار ہووے، اوئے عاشق زار دی نہیں نماز ہوندی۔ کسے اونٹ تائیں طعنہ ماریا سی، تیری ہر شوخی زوردار پھڑ لئی۔ نک چیر کے پا نکیل تینوں، تیری اڑی بندے سمجھدار پھڑ لئی۔ اونٹ آکھیا توں نہیں رمز سمجھی، مست ہو میں مست رفتار پھڑ لئی۔ پاٹا نک سردار تے کی ہویا، شکر اے سائیں نے میری مہار پھڑ لئی۔ دانشمند دنا دی بزم اندر، کریے گل پے گل دا مل جاندا۔ نیک ہستیاں دی نیک مت لے کے، جو وی عمل کردا اے راز کھل جاندا۔ جس نوں ساقی دے کرم دی شرم نہیں، اس بے شرم ہتھوں جام ڈلھ جاندا۔ بے سمجھ دے ہتھ سردار آ کے، او ہیرا کوڈیاں دے نال تل جاندا۔ فتوے غیر اللہ تدوں لائی دے نیں، پڑھی ہوئی تعلیم جے غیر ہووے۔ اسم اللہ جے رچے وجود اندر، کوئی چیز نہ اللہ بغیر ہووے۔ پاک بازاں تے نہیں اعتراض ہوندا، جیکر پاک کلام دی سیر ہووے۔ شر کڈھیے سائیں سردار جس دم، پھر سامنے خیر ہی خیر ہووے۔ رب بولیا طور پہاڑ اتے، اوہدے کوئی نہ قدم اٹھاریا اے۔ صفا مروہ تے نبی دی ماں آئی، عمرہ حج اوتھے پھیرے لا رہیا اے۔ جس پتھر نوں چمن سرکار میری، ہر کوئی اوس تے لباں ٹکا رہیا اے۔ ثابت ہویا سردار پیاریاں دی، مولا کر پسند ادا رہیا اے۔ خانہ کعبہ خدا دا گھر ازلی، بے مثال عزت اس تھاں دی اے۔ صفا مروہ دے گرد لگاؤ چکر، بھلا بندگی اے کیہدے ناں دی اے؟ ہووے ولی تے نہ لگائے چکر، ہوندا حج نہیں، گل نیاں دی اے۔ آخر مننا پوے سردار سائیں، سنت صرف اے تسے دی ماں دی اے۔ خیر والیاں دے نال سیر پا کے، شر والیاں دا آکھا منی دا نہیں۔ اندر حسد ہووے، شکوہ سچیاں دا، کوجھا منہ ہووے، شیشہ بھنی دا نہیں۔ کیویں حد بے حد دی حد ویکھے، واقف اپنی جو حد بنی دا نہیں۔ چارے کنیاں کیویں سردار دھووے، دانشمند جیہڑا اک کنی دا نہیں۔ غیر اللہ مشین چلان والے، سنیا حج کر کے ملاں جی آئے ہو۔ نبی قدم رگڑے، چشمہ پھٹ پیا، آبِ زمزم رج کے پی آئے او، صفا مروہ عرفات شیطان روڑے، کر کے حاجیاں وچ لکھی آئے او۔ ایہہ اداواں نیں سائیں سردار انسان دیاں، دسو اوتھے رب دا کر کے کی آئے او؟ ٹھیکیدار غیر اللہ دے فتویاں دے، مینوں دس میں کس طرح غیر چماں؟ جتھے اللہ تے نبی دے ولی بیٹھے، اوہناں تھاواں دے چمکدے اہر چماں۔ مینوں شر پسند، پسند نہیں، خیر والیاں نوں سمجھ خیر چماں۔ ہووے حج قبول سردار میرا، او جدوں اپنے پیر دے پیر چماں۔ کوڑا اوس دکان دا وک جاندا، جتھے جنس سونا سچی گھڑی جاوے۔ مردہ کاغذ گزران اے زندگی دی، جس تے شہنشاہی مہر جڑی جاوے۔ نسبت ذکر حضور پر نور ہووے، اندر لگ پیار دی جھڑی جاوے۔ اوتھے رب دا کرم سردار برسے، جتھے نعت حضور دی پڑھی جاوے۔ تاراں کھچ وجود دے ساز دیاں، سونہاں اپنے راگ ویراگ دا رہو۔ چھیڑو پاک دے آسرے چھیڑ چھیڑیں، بیلا اپنے نفس دا جھاگدا رہو۔ گھوڑا نفس تے زین توکلی دی، رکھ اپنی ڈور تے واگ دا رہو۔ سوں جائیں سردار تے فعل تیرا اے، چوکیدار تے آہندا جاگدا رہو۔ جدوں کاملا ہتھ مہار دئیے، فیر پرکھ نہ اوکھ سخل دی آ۔ میں توں دا نہیں وجود رہندا، جدوں ذات اندر ذات رلدی آ۔ ضائع کریں نہ قیمتی ساہ تیرے، دنیا کھیڈ ساری گھڑی پل دی آ۔ دانشمند جے سائیں سردار سمجھن، فیر گل ای اچی او میری گل دی آ۔ پاشا زندگی دا ایڈا نہیں پختہ، توں وی ہر جانا، میں وی ہر جانا اے۔ ہر شے اپنے اصل نوں جا رہی اے۔ توں وی گھر جانا اے، میں وی گھر جانا اے۔ پر جے زندگی دا راز سمجھ لئیے، توں وی تر جانا اے، میں وی تر جانا اے۔ سانجھی ہوندی اے موت سردار سائیں، توں وی مر جانا اے، میں وی مر جانا اے۔ واہ جی واہ۔ سہک سہک کے جنہاں نوں مر گیا میں، اج سدھراں وارن آ گئے نیں۔ لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، اج کفن سوارن آ گئے نیں۔ تے پھڑی بانہہ نہیں وچ مصیبتاں دے، قبر وچ ای اتارن آ گئے نیں۔ جنہاں پھلاں نوں سہک سردار موہیا، اوہ قبر اتے کھلارن آ گئے نیں۔ گھڑی گھڑی کی تکنا گھڑی ولوں، اک وقت آؤنا اے، کسے لاہ لینی۔ ایہہ ریشمی سوٹ وی پاٹنا اے، الفی پین توں جدوں فنا لینی۔ کریں مان نہ اچیاں کوٹھیاں دا، ایتھے منجی شریکاں نے ڈاہ لینی۔ ورلے ہین اوہ روح سردار سائیاں، جنہاں وقت آخر واہ واہ لینی۔ دین نال یقین جے سمجھ لئیے، دنیا کوڑ دے یاد نہیں چج رہندے۔ گنبد خضرا دا سامنے حسن ہووے، فیر نہ مکر فریب تے پج رہندے۔ لجپال دے تابعدار جیہڑے، اوہ سائیں پالدے اوہناں دی لج رہندے۔ کعبہ دل دا صاف سردار کر لے، صبح شام عاشق کردے حج رہندے۔ باطن حرص ہوا کرودھ بھریا، اوہ اتے گودڑی فقر سجا لینی۔ اندر سخت نمرود شداد نالوں، اتوں مومنا شکل بنا لینی۔ حسن یوسفی دا خریدار بننا، ہٹی کول تے اوہ وی لکا لینی۔ ایسے عمل نیں سائیں سردار تیرے، اوہ پرچی کتھوں نجات دی جا لینی۔ شہر سجناں دا بھاویں دور ہووے، ملن والے وی سفر مکا لیندے۔ کتھے شہر مدینہ تے یمن کتھے، خواجہ باطنی تار ملا لیندے۔ میں قربان کر یمن ول رخ انور، جامہ سینیوں نبی ہٹا لیندے۔ جتھے رہن سردار اویس قرنی، اس دیس دی پئے ہوا لیندے۔ بھلا کانواں تے الوآں خبر کی اے، نالے درد دے وچھڑی کونجدے نیں۔ کٹھے عشق دے یار دی یاد اندر، اوہ رہندے اتھرو درد دے پونجھدے نیں۔ اکھیں ویکھیا اے نال داڑھیاں دے، گرد یار دی قبر توں ہونجدے نیں۔ مرنا عشق دا موت سردار سائیاں، مرن عشق دی موت سردار سائیاں، تاں ناں بقا وچ گونجدے نیں۔ پر کتا تیرے دربار دا لجپالا، میرے گل تیرے ای پٹے گانیاں نیں۔ کتا ہو کے شیراں دے وچ پھرنا، صاحبا، تیریاں ای مہربانیاں نیں۔ جس دن دی پھڑی آ بانہہ سائیاں، ہوئیاں دور فتور حیرانیاں نیں۔ توں سردار نوں چا سردار کیتا، صاحبا، تیریاں ای فیض رسانیاں نیں۔ سچے سخن پئے تلدے نال پھلاں، میاں رکھ سوجھا بولی اپنی دا۔ ابراہیم ہدم چھڈ راج دتا، نکتہ سمجھ لیا گولی اپنی دا۔ ووہٹی اوہ پئی سکھ سہاگ مانے، جنھے قدر جاتا ڈولی اپنی دا۔ پیندا خیر دا خیر سردار سائیاں، جے یقین محکم جھولی اپنی دا۔ اللہ نبی تے ولی دا ہاں مانگت، بنا منگیاں ہر اک شے آوے۔ صدقہ پاکاں دا اثر کلام اندر، نہ کوئی سر آوے، نہ کوئی لے آوے۔ جنھاں پٹا پایا اوسے در رکھ آ، مینوں غیر دا خوف نہ بہہ آوے۔ اکو روݨ اے سائیں سردار میرا، میری پاک گھرانیوں رہ آوے۔ جیکر بندے دی بیعت روا نہیں سی، اوہنوں بندہ بنان دی لوڑ کی سی؟ جے توحید ای اصل ایمان دا سی، فیر رسالت چمکان دی لوڑ کی سی؟ اوہدی وحدت ملائک مندے سن، فیر ایہہ شرک ودھان دی لوڑ کی سی؟ خاکی اگے سردار فیر نوریاں نوں، دسو اوہنوں جھکان دی لوڑ کی سی؟ اپنے وڈے پجاری ابلیس تائیں طوق لعنت پہنان دی لوڑ کی سی؟ نبیاں ساریاں بزمِ میثاق اندر اپنا یار وکھان دی لوڑ کی سی؟ جیکر عرش مقام سی نوریاں دا، اوتھے خاکی بلان دی لوڑ کی سی؟ کہنا بشر سردار جے فرض ہوندا، من اللہ نور فرمان دی لوڑ کی سی؟ پر اٹی والیے نی تیرا بھلا ہووے، الفت شوق دی حد مکا گئی توں۔ سچے عشق نوں زراں دی لوڑ کوئی نہیں، نکتہ سامنے کھول سمجھا گئی توں۔ یوسف لبھیا نہیں تے کی ہویا، گاہکاں وچ تے عزتاں پا گئی توں۔ بس ایہو کمال سردار تیرا نی، جو کجھ کول سی لے کے آ گئی توں۔ بھانڈے ہٹیوں جدوں خریدنا ایں، تینوں چس کھڑکان دی پئی ہوئی اے۔ ایہہ نہیں جاندا کس طرح پکیا اے، تینوں کھان ہنڈان دی پئی ہوئی اے۔ کچے پلے نہ دوستا ویکھدے نیں، جنہاں پار نوں جان دی پئی ہوئی اے۔ تقوے نال سردار اوہ کرن سودا، اوہ جنہاں یار منان دی پئی ہوئی اے۔ گل ول ہووے، لکھاں ول ہوون، گل والیاں نوں گل رڑک جاندی۔ سر تال دا نہیں سوال کوئی، اوئے ہووے عشق سینے اگ بھڑک جاندی۔ قیس جنگلاں وچ جے ہا مارے، تار لیلاں دے بنگلے کھڑک جاندی۔ مر گئے وچ اڈیک سردار جیہڑے، آوے یار تے لاش وی پھڑک جاندی۔ دنیا دار پئے نفعے دے کرن سودے، جنس بھالدے نیں کھٹی وٹی والی۔ او مہنگے لے سستے ویچ ننگ ہونا، گل پچھ نہ پیار دی ہٹی والی۔ دنیا دار دیندے عاشق دین اتوں، او گنتر نہیں کردے نفعے چٹی والی۔ مالدار سردار کئی مصر آئے، درجے لے گئی اے او مائی ہٹی والی۔